سپارہ اکاڑے شہر دیاں اروڑیاں تو چکیا ہے گلیاں دے وچ رب دے قرآن دے سپارے رول دے چکے نے اور جتھوں اساں لنگیے تے اپنا نک دے اتے کپڑا رکھ کے اپنا کپڑا رکھ کے جائیے اوتھے اج رب دا قرآن رول رہا ہے اور تو نہیں جاندا تو نہیں جاندا اے او رب دا قرآن جدے اتے شاہ حسین نے بچے قربان فرمائے نے اے او رب دا قرآن سر کٹا کے میوے تے تلاوتاں کیتیاں نے اے او رب دا قرآن جدی خاطر سیدنا صدیق اکبر مکہ جاتا شہر چھڑیا ہے اے او رب دا قرآن جدے اتے سیدنا فاروق اعظم نے ادھی دنیا دے اتے اسلام دا جھنڈا لہرایا ہے اے او رب دا قرآن جدے اتے عثمان ذی نورین مال لوکاں نو ونڈ چھڈیا ہے اے او رب دا قرآن جدے اتے شاہ حیدر قرار نے شہادتاں پائیاں نے آج اسے قرآن نو پردہ پشت کر کے کنڈ کر کے چھوڑ دیتا مولوی دی لوڑ نہیں ہے 1400 سال پرانی کتاب ہے ساڈا پتر پڑھن والا ساڈی دھی پڑھن والی اے تے 10,000 دی نوکری تے نہیں لگ سکدا یاد رکھی سجنا یاد رکھی کدے چیتے آن گے کہ چشتیاں دے در دا کتا آیا سی